پنجابی نوں پنجابی دے طور تے لاگو نہیں کیتا گیا، پنجابی نوں ذریعہ تعلیم نہیں بنایا گیا۔ اور ایہدے واسطے میں سمجھنا کہ پنجابی پڑھاؤ تحریک تے تمام اوہناں تنظیماں دی کوشش تے کاوش قابل قدر ہے، جنہاں اس تحریک نوں اگے ٹوریا اور ایہدے ودھا واسطے کم کیتا۔ میں سمجھنا کہ اج دے دن ایتھے ایہہ پنجابی دانشوراں، پنجابی سکالر، پنجابی منڈیاں تے کڑیاں دی موجودگی اس گل دی عکاسی کردی ہے کہ پنجابیاں چ جذبہ بدرجہ اتم موجود ہے کہ اوہ اپنی زبان نوں ذریعہ تعلیم بنان واسطے ہر قسم دی قربانی دین نوں تیار نیں۔ میں سمجھنا کہ اس پروگرام نوں آرگنائز کرن والی تنظیم مبارکباد دی مستحق ہے کہ اوہناں ایہناں دوستاں نوں اکٹھیاں کر کے اس اک تحریک دی شکل بنا دتی ہے۔ اور انشاءاللہ میں سمجھنا کہ اگر پنجابی اسے طرح ہی اٹھ کھڑے ہوئے، اگر پنجابیاں اسے طرح اپنی زبان دے حقاں لئی آواز چکی اور اسے طرح ہی اکٹھے ہو کے گورنمنٹ نوں اس گل تے مجبور کیتا کہ اوتھے انشاءاللہ میں نہیں سمجھدا اوہ دن دور نہیں جدوں پنجابی زبان ذریعہ تعلیم ہوئے گی، پنجابی نوں اوہدا حق ملے گا اور ساڈی نسل بابا بلھے شاہ نوں پڑھ سکے گی، وارث شاہ نوں پڑھ سکے گی، سلطان باہو نوں پڑھ سکے گی، میاں محمد بخش نوں پڑھ سکے گی۔ اور میں ایہہ سمجھنا واں کہ ایڈے رچ کلچر نوں پڑھن واسطے ایہہ بہت ضروری ہے کہ اسی پنجابی نوں ذریعہ تعلیم بنان واسطے نرمے قدمے سخنے اپنے تمام وسائل استعمال کریے۔ میں اس پلیٹ فارم توں اس اج دے دن دے حوالے نال گورنمنٹ آف پنجاب توں ملتمس ہاں کہ اوہ پنجابی نوں ذریعہ تعلیم بنان واسطے اپنا کردار ادا کرے۔ اپنے پنجابی آگوآں تے رہنماواں اگے وی ملتمس ہاں کہ اوہ اس سلسلے چ اپنا کردار ادا کرن۔ اور ایہہ ضروری ہے۔ میں سمجھنا کہ اگر پنجابی زندہ رہے گی، ساڈا کلچر زندہ رہے گا۔ اگر پنجابی زندہ رہے گی تے بابا بلھے شاہ زندہ رہے گا۔ اگر پنجابی زندہ رہے گی تے سلطان باہو نوں پڑھ سکاں گے۔ اگر پنجابی زندہ رہے گی تے میاں محمد بخش نوں پڑھیا جا سکے گا۔ سو ایہدے واسطے ضروری ہے کہ اسی اس تحریک نوں مٹھیا نہ پین دئیے۔ اسی اس حصے چ، یار سارے پنجابی۔ اسی اس حصے چ اپنا کردار ادا کریے اور ہر بندہ جتھے جتھے موجود ہے، اوہ پنڈ چ اے، تھاں چ اے، گراں چ اے، اوہ اس گل دی منگ کرے اپنے عوامی نمائندیاں کولوں، اپنے لیڈراں کولوں کہ اوہ پنجابی دے نفاذ لئی اپنا کردار ادا کرن۔